اگر کوئی مائی کا لال حکومت میں سے ہماری بات کا کوئی توڑ پیش کر دے تو ہمیں بے شک پھانسی دیں، توڑ پیش کریں، جو ہم کہہ چکے ہیں اس کا توڑ پیش کریں، ہم خون معاف کرتے ہیں اور الحمدللہ آپ کو پتا ہے نہ آج تک کوئی توڑ کر سکا اور نہ کوئی مائی کا لال پیدا ہو سکا۔ فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد، فضل احمد زندہ باد۔ ساڈے لاہور دے اندر وڈے اسٹیشن دے نال میکلوڈ روڈ دے اوتے ایک دربار موسا آہنگر، آہنگر فارسی لوہار نو آخ دے، لوہارا کم کرتا سی فقیر اللہ دا، رب رنگیا سی کیونکہ مولا تعالی نہ پیر دا پتر ویکھدا نہ سید ویکھدا، کوئی برادری نہیں ویکھدا، نہ قد کاٹھ ویکھدا، نہ شکل صورتاں ویکھدا، ایک نیاز مند دل ویکھدا وے، درد والا دل ویکھدا وے، نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدے، اللہ والے جے ویکھن دا دل ویکھدے، رب دا فقیر دل مولا رنگیا۔ دو عورتاں ہندڑیاں آئیاں، ہندڑیاں عورتوں کھترینا چرخے دے تکلے، چرخے دے تکلے بنواون واسطے آئیاں نے، بابے ہوراں نے تکلے لے پٹھی وچ رکھے تے نگاہ چک کے انہاں دے چہرے تے رکھ لئیاں۔ مت سمجھی حرام کب کیتے، کافراں دی عورت دی عزت نہیں ہوندی، جڑا رب منع کیتا ہے عورت دے چہرے تے ویکھنا مومن باچے رہی، کیونکہ مومن عورت دی عزت مولا دی بارگاہ وچ بڑی ہے۔ لا حرمت لہن، ساڈی فقہ دیاں کتاباں وچ لکھیا ہے کافراں دیاں عورتاں جویں کافر خود کھوتے کتیاں وانگوں نے تے انہاں دی کوئی تعظیم نہیں، انہاں دے رناں دی بھی کوئی تعظیم احترام نہیں۔ ہاں ایک اور گل ہے کہ بندہ فتنے تو بچن دی خاطر کہ میرا دل نہ بھیڑا بن جاوے نہ ویکھے تے ہور گل ہے، باقی احترام والی گل انہاں دی کوئی نہیں۔ فقیر نے نگاہ نظراں اونچ رکھیاں نے، عورتاں ہندڑیاں سن، کھترینا سن، پر سکولنا نہیں سن۔ پرانے دور دے مسلمانوں دے تربیت جران والے کافراں وچ بھی غیرت سی، حیا سی، دوویں بول پیاں آندیاں بابا تینوں حیا نہیں آؤندی، ساڈے وال ویکھی جانا، جے سکولنا ہوندیاں تے نہ ہور گاٹا سینہ اگے کر کے آکھنا سی دیکھو کیسی لگتی ہوں میرے دل بر جانی، دیکھو اٹک مٹک کر چلتی ہوں، انگریز کی تربیت مسلمان دی تھی، وہ کافو اسلام مسلمانوں کے ماحول رہن والے سر کافر کافر دی عورت بول پئی تینوں حیا نہیں آتی، ساڈا منہ مہنا پیا تے بابے ہو رہا نا وہ تکلے جڑے بٹھے رکھی بیٹھے سن وہ دونیں تکلے چکے اگ وانگو بکھدے اپنی اکھاں وچ پھیرنے شروع کر دیتے، فرماندے نے بیبیو جے اکھ غلط رکھی ہو ویکھی ہوے تے نگاہ ہی نہ رہے، اکھ ہی نہ رہے، تکلے پھیر دے پین اکھاں قائم نے، ذرا بول چل سبحان اللہ سبحان اللہ۔ پوچھ دیا پھر سانو ویکھیا کیوں ہوئی؟ آپ فرماندے نے میں تا ویکھیا وے مینوں فکر لگ گئی ہے اے مورتاں وی دوزخ سنن گیاں، ہندڑیاں عورتاں آکھدیاں نے بابا مڑ سانو دوزخ تو جا بچا، محمد عربی پاک دا کلمہ جا پڑھا، بابے کلمہ پڑھایا ہے، بیبیاں گئیاں سارے پنڈ نوں دسیا فلانا بابا جڑا لوہار ہے یہ لوہار تے نہیں، یہ کوئی خاص کار ہے، یہ کوئی شے وکری ہے،
سارا پنڈ آیا ہندو سارے مسلمان ہو گئے. ہوں یہ فقیر اللہ دا مرید دے گھر جانا مرید آخر لجپالا غریب فاقہ بڑھاوے مہربانی جب فرما آپ یہ نہیں فرما میرے کو وسائل کوئی نہیں کتوں دے ہوے فقیر کرے نا توجہ نہیں فرمائی. آپ فرما نے گھر جڑی شہ پی جڑی بھاری لگتی ہے لایا دیگ پئی سی آپ دے اگے رکھی آپ سرکار نگاہ پائی دیگ سونے دی ہو گئی. موج کھڑے سن اسے موج دے نال نگاہ اٹھائی مکان وال مکان سونے دا کنداں وال کنداں سونے دیا فرش وال فرش سونے دا. وہ قدمی ڈگ پیا لجپالا کیوں مراؤں ہوں ساری برادری بوٹیاں کر لے گی اٹان بھی چک لین گے. مہربانی کر آپ فرما نے لے پھر گھبرانا انج کر دینے تو ویکھے گا سونا لگے گا جگ ویکھے گا مٹی لگے گی. ساڈا کلندر لاہور اقبال فرماندا خاکیوں نوری نہاد بندہ مولا صفات خاکیوں نوری نہاد بندہ مولا صفات ہر دو جہاں سے غنی اس کا دل بے نیاز. جڑا مرد مومن ہوں ویکھن خاکی ہوں اندروں نرا نوری ہوں اندروں نوری. کیوں انہوں کا نظریہ کی سی کہ انسان سمان نال انسان رب رحمان نالے او دا بنے گا تو انسان ہے نہیں بن سکیا تو انسان نہیں. سوچ یہ سی تے طاقت کنی سی جا سارے انگریز کٹھے کر بہت شور سنتے تھے پہلو میں دل کا جو چیرا تو ایک قطرہ خون نکلا سارے کٹھے کر انہوں نے آخو آ کندھ سونے کی بنا دے نہ تھی جو پوچھڑ ہمیشہ کنڈ تے رکھی پھرتے جی ہیٹھا آن نہیں دیں انہوں نے آخو پیو اپنے دے جی کندھ سونے کی بنا جنا آخیا توجہ ایمان نہ جنا آخیا انسان دنیا دے سامان نال ہے انہوں نے انسان کا کباڑا کر مارے انہیں بربادی کر دیتی. ہوں سن قرآن خدا دا سنا جی نے بول سبحان اللہ. قرآن دسیا بندہ صفتاں دے نال میرے رب دے پاک محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سورت کہف کھول سورت کہف ارشاد ربانی واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداوة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريد زينة الحياة الدنيا. اے مبارک آیت کدو اتری کافراں دے چودھری پیسے والے جڑے سمجھتے سن بندہ پیسے دولت دنیا سرمایہ دے نال آئے محبوب خدا دے کول آن کے آخر نے عبارت پڑھنے لگا سناواں بول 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 بول. نازلت فی جماعت من اشراف قریش طلبوا من النبي صلی اللہ علیہ وسلم تنحیت الفقراء من اصحابہ من مجلس حتى يتبعوه او يخصهم بمجلس دونهم او يخصهم بمجلس دونهم. قریشیاں دے وڈے وڈے چنگیاں جتیاں پواؤن والے چنگیاں جتیاں پواؤن والے اپنے پھرے کٹھے ہو کے آئے تے محبوب خدا دے کول آن کے کہن لگے جے ساڈی ایک گل من لوے نا تے سارے دے سارے رئیس نواب تیرے پکی گل نہیں کی
انج کر جڑے آ غریب تے مسکین تے آ پھٹے پرانے تے ٹاکیاں لگے کپڑے والے تے کسے دی جُتی کوئی نہیں تے کسے دا اے حال ہے تے مڑکا پسینے دی بو آندی انہاں دے کپڑیاں وچوں، اے ابو ہریرہ تے بلال تے فلاں، جے انہاں نو اپنی مجلس تو پرا کر چھوڑے نا اساں تیرے ہاں۔ چلو جی انج نہیں کرنا ہے، انہاں نو دور نہیں کر سکنا ہے اپنے تو، انج کر جدوں اساں آئیے نا اس لیے انہوں نے آخیا پرے ہو جائے تاکہ کم از کم اساں خوشبو والے یہ بدبو والے ساڈے نال نہ پے۔ یہ ہوں ان آخ غلط بین آئے بیٹھے نے تے سمجھی بیٹھے نے انسان کپڑے تے خوشبو تے انہاں ہی ہے، جے نہیں تو انسان ہی نہیں، تا کر کے نفرت پہ کھاندے نے تے آندے نے یا انہاں اونجی دفے ایک پاسے ہٹا تے یا پھر ساڈے آوندے انہاں مجلس تے ایک پاسے کر دیا کر۔ یہ معیار رکھن والے انسانیت دا آئے نے، یہ سوال کیتا ہے رب العالمین بولتے ہیں ہاں؟ انسانیت دی قدر جانن والا رب بولے فرمایا محبوبا اے آن نہ آن، اے کلمہ پڑھن نہ پڑھن، سانو کوئی انہاں دی لوڑ نہیں، سانو اپنے درویش جڑے صرف مولا دے ارادے رکھنے نے، اور طلب دنیا دی کسے شے دی نہیں، ایک مولا دی چاہت شام بھی اندے واسطے بیٹھے نے، دن بھی اودی یاد گزارتے نے، یہ ہوئی تیری محفل وچ بیٹھے رہن، انہاں تو نظراں نہ ہٹاویں، اپنی نگاہاں نہ ہٹاویں، او دفے کرنا سرمایہ دار پیسے والیاں نو، سانو اے دولت نہیں چاہیے، سانو دین دی دولت والے فقیر چاہیے۔ مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کل